لیکن پوچھدا یہ بھی تو ماں ہے نا جیڑی موت والے پاسے خود پہ بھیجیں دی بل جوان کہنی معصوم ہے 6 مہینے دا. اے دیکھو میرے دھیری سن دیا بیٹھن، میرے ماما سن دیا بیٹھن، میرے بھینی سن دیا بیٹھن. دھی دھی ہوں دیئے، بھین بھین ہوں دیئے، بھامیں جیندی ہوئے. سبحان اللہ. ماں ماں ہوں دیئے، بھامیں جیندی ہوئے. توجہ نال سن حضرت علی اصغر پاک چاہ تیرے کو تھابیاں تے ایمیں ٹورن بی بی رباب بولیے لجپالا ایک دفعہ والا میں کو پتر کو ملوئی ون متاں والا نہ مل. ایک دفعہ میں کو پتر دا چہرہ چمن دو ماں چمتی آدھی اصغرہ خدا حافظ اصغرہ لج رکھی ماں دے کھیر دی لج رکھی تے کو بھیجیں دی پہیاں تین تک کھیر دی مدت پوری کہنی کی تھی. ماں اپنے پتر کو 2 سال کھیر پلیں دیئے تین تک 6 مہینے پورے نہیں پیتا. ویندہ پہی علی اصغر پاک کو چاہی کھڑن ظالم و حجت تمام کرنا. ایک گھٹی پانی دی ایک بدبخت بے غیرت مسلمان ہی ہن کلمہ بھی پڑھ دے ہن مسلمان بھی ہن آدھے حسین پیندہ خود دیں بہانہ پتر دا بڑے نہیں پیندہ خود دیں بہانہ پتر دا بڑے نہیں. خدا بخش بیرا آپ نے اپنے پتر کو تتیرے تے سمائے فرمایا جیڑا پلاوے میرے پتر کو پلاوے. اولاد ڈاٹھی پیاری تھی دیئے وہ دعا منگو شالا کرے کہیں دے پتر نہ نکلے. ماں کنے پچھ جیندہ کھارے چڑھدہ ٹر گئے. ماں کنے پچھ جیندہ کھیر پیندہ ٹر گئے. برابر بیٹھی رون دیئے آکھو جی میں وڈے واسطے رون دیئے چھوٹے واسطے اویں رون دیئے. آکھو تکلیف اویں ماں نبھیں دیئے. میں ہاتھ بدی کھڑا حضرت علی اصغر پاک کو ول چاہتے نے ایڈو تیاری پیچھی دیئے اصغر پاک کو شہید کرن دی. شمر حرمل آپا سچ مشورہ کیتے کیا کروں ایک بے بندے آکے جلدی کرو. حرمل تیر مارن دا ارادہ کیتے میں کیویں پڑھساں تساں کیویں سنسو 4 ہنچو دیو جنت مل پوسی. جدا تیر دا نشانہ کرن لگے بی بی آدھیے وے ظالماں تیر دا وزن زیادہ ہے میرے صغیر دا وزن گھٹ. تیر دا وزن زیادہ ہے. اچھا دسی ونجا کیڑا تیر مارے نے آکھو جیڑا جانوراں کو مریندا ہے. تیر دا نشانہ کرتے مارن لگے ہاتھ کمب گئے. دوجی دفعہ مارن لگے ہاتھ کمب گئے. تیجی دفعہ مارن لگے ہاتھ کمب گئے. جلے 5 دفعہ آکھو ہاتھ کمبے. ہن میں کیویں پڑھا کیویں سن سے انہاں ظالماں نے شراب پی لئی. اللہ کہیں دا محتاج نہ تھی. ظالم نے شراب پی لئی. اے کاکا اے میرا بھراوا اے میرا لالا میں جھولی جھلتے آدھا کھڑا شراب پیمن چھوڑ دے. شراب نے حسین دا بڑا نقصان کی. اللہ تعالیٰ رومن قبول کرے. اللہ تعالیٰ رومن قبول کرے. رات دے ایچے ملے جو ٹھر دے بیٹھو حسین دے ناتے
شراب کیوں نہیں وے چھوڑیں دے؟ آکھو حسین دا علی اصغر شرابی نے نشانہ کیتے، آکھو اتھیں تیر لگے پار نکل لگے، مولا حسین دے مونڈے چمنج لگے، آپ نے مونڈے چکڑے، فرمانے اصغرہ اصغرہ جی بابا، فرما ماں تیری روندی رہ گئی، ماں تیری انتظار چے جو میرے پتر دے کھیر پیمن دا ٹائم تھی گئے۔ حضرت علی اصغر پاک جڑے ویلے بھی صاحب تھے، ابا سہی پیرا تے ہاتھ تھے، میں تو پترا جملہ دینا پیا وڈا ظالم نے ملک اعظم قاسم سہی خالد تے غلام رسول سہی جملہ سنا ہے ہاتھ بد دکھنا جملہ وڈا ہے پنجتن پاک تو کو رنگ لاویں ظالم تیر ہوں ویلے مارے جڑے ویلے حسین اپنے پتر دا منہ کھڑا چنگا جڑے ویلے حسین اپنے پتر دا منہ کھڑا چنگا ان تیر مارے صغیر مسکرا پہ شہادت دے ٹائم شہید کھلے مسکرائے اللہ دی عزت دی قسم چاہتے آدم اپنے پتر کو چاہتے واپس ہیں بی بی ربابہ دی میرا نواب میرا پتر میں کو عطا فرماؤ بی بی زینب پاک عرض کیتے میں کو عطا فرماؤ اڑی زینب رباب روندی کھڑی ہے اگوں دا پتر نا رباب جنا پتر دے منہ تو کپڑا ہٹائے پتر شہید تھی چکا بی بی مدینہ دو منہ کرتے آدھی ہے سونا محمد کریم میرا ایک لالا تیرے دین تو قربان کی تھی کھڑیاں اور ایک میری 4.25 سال دی تھی اپنے بھیرا کو دیکھتے روندی کھڑی یارو سال دے بعد جو عیداں دی بہنی تنگیں دن میاں قسمت والے بہنیاں کن آویرن عیداں دن او جنہ بہنی دے مرویر دے دے او رت دے نیر وہیں دن جو پچھ دے ہیں انہ بھڑی او کیویں عید کرے دن حضرت علی اصغر پاک میرا تیرا مرشد دفناون واسطے چاہی ویندے ریت گرم ہے تھل گرم ہے آپ نے کھڈا کھٹے پتر کو دفناون لگن آنکھوں چھوٹا چھوٹا برکہ پاتے سکینہ آ گئی ہے بہن آ گئی ہے پتہ نہیں کیندی دھاڑ نکلے آدھیے وے بابا میرے ویر کو مٹی وچ کیوں